کم ادب دا وچلا ہلیا اے۔ واہ واہ، واہ واہ، واہ، بولو اوئے واہ۔ واہ واہ، واہ۔ مڑ پڑھیں۔ ہک گھر، ہک قوم، ہک سنگت دا نہیں، تھم ادب دا وچلا ہلیا اے۔ ہک فوج پنجابی لفظاں دی دربار فقیر دا ملیا اے۔ ہک فوج پنجابی لفظاں دی دربار فقیر دا ملیا اے۔ اور ویکھنا اے مہر صاحب کہ گھاٹا تائب دے ٹرن the سجن سواواں، انج نہیں جیویں دوہڑے جھلیا اے۔ ہاں۔ گھاٹا تائب دے ٹرن the سجن سواواں۔ ہاں۔ انج نہیں جیویں دوہڑے جھلیا اے، اوندے پیراں ہیٹھ زمین نہیں رہی، اوندے سر توں سورج ڈھلیا اے۔ واہ بولو واہ، واہ بولو واہ۔ پترو، توں اس کرسی تے آ، اتھے میں دوستو، جٹ بج گئے جوگاں سخن دیاں، ہن ناطق انج نہیں واہنا۔ جٹ بج گئے جوگاں سخن دیاں، ہن ناطق انج نہیں واہنا۔ جیویں تائب چگوٹھ چ بن گیا ہا، ہر سجن دے گل دا گاہنا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 نادر خان، واہ۔ واہ بلوچ، واہ۔ مڈھوں جی، مڈھوں۔ مڑ پڑھیں، مڑ۔ جٹ بج گئے۔ تاڑیاں بھائی۔ بج گئے جوگاں سخن دیاں۔ سلامت۔ جٹ بج گئے جوگاں سخن دیاں۔ ہاں۔ ہن ناطق انج نہیں واہنا۔ جیویں تائب چگوٹھ چ بن گیا ہا، ہر سجن دے گل دا گاہنا۔ گاہنا، واہ واہ۔ اور زندگی دا بول منیندیاں توڑی۔ ہاں۔ زندگی دا بول منیندیاں توڑی، نہیں مصرع ذہن توں لاہنا، میں تاں مرنا اے جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ واہ بلوچ واہ، واہ بلوچ واہ، واہ بلوچ واہ، حیاتی ہووی۔ بہت شکریہ۔ واہ بلوچ واہ۔ جٹ بج گئے جوگاں سخن دیاں۔ ہاں۔ ہن ناطق انج نہیں واہنا۔ ہاں۔ جیویں تائب چگوٹھ تے بن گیا ہا، ہر سجن دے گل دا گاہنا۔ گاہنا، واہ، واہ، واہ۔ جیویں تائب چگوٹھ تے بن گیا ہا، ہر سجن دے گل دا گاہنا۔ واہ واہ، واہ واہ۔ اور زندگی دا بول منیندیاں تائیں۔ ہاں۔ نہیں مصرع ذہن توں لاہنا، میں تاں مرنا اے جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ واہ بلوچ واہ، واہ بلوچ واہ۔ حیاتی اے۔ تاڑیاں بھائی، تاڑیاں۔